الحمدللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یاری رب نال تورن باونیے، یاری رب نال تورن باونیے، بوٹا پیار والا لکے وڈنا نہیں، بوٹا پیار والا لکے وڈنا نہیں، تے حق سچ دی کرنی گل سچی، تے حق سچ دی کرنی گل سچی، جھوٹا حرف زبان چو کڈنا نہیں، تے دنیا چھڈنی پئی تے میں چھڈ دیواں، تے دنیا چھڈنی پئی تے میں چھڈ دیواں، پردار کریم تا چھٹدا نہیں، بلکہ کو سبحان اللہ، پردار کریم تا چھٹدا نہیں، پھر میں کیوں نہ کہندا جاواں، آؤ لوگو سنو چہرہ آمینہ دا لال، دنیا تے ہویا دا چرچا کمال، میرے کیا کو سبحان اللہ، آؤ لوگو سنو چہرہ آمینہ دا لال، دنیا تے ہویا دا چرچا کمال، دنیا تے ہویا دا چرچا کمال۔ اب نے وہ جملہ، شان کی میں دسا سونا سب تو سونا ہے، شان کی میں دسا سونا سب تو سونا ہے، ایک ہو جیا دنیا تے نہ کوئی ہونا ہے، شان کی میں دسا، شان کی میں دسا سونا سب تو سونا ہے، ایک ہو جیا دنیا تے نہ کوئی ہونا ہے، سونا ہوتا قد کاٹ سونی چار ڈال، میں کیا کہوں سبحان اللہ، سونا ہوتا قد کاٹ سونی چار ڈال، دنیا تے ہویا دا چرچا کمال، نام آیا آقا دا تے جانواریاں، نام آیا آقا دا تے جانواریاں، نبی دے ساغا پالیاں انج یاریاں، جنہ دادا صحابہ دے نال پیار کردہ اچھیا کو سبحان اللہ، نام آیا آقا دا تے جانواریاں، نبی دے ساغا پالیاں انج یاریاں، کہنی صحابہ نے اللہ تعالیٰ نے قرآن پاک دے وچ قرآن کیتا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى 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 لهم مغفرة وأجر عظیم۔ پھر میں کیوں نہ ترجمہ کردہ جاواں، نام آیا آقا دا تے جانواریاں، نبی دے ساغا پالیاں انج یاریاں، امت دا انہا کیتا کسے نہ خیال، امت دا انہا کیتا کسے نہ خیال، دنیا تے ہویا دا چرچا جمال۔ پھر میں خود کیوں نہ کہندا جاواں، میرے آقا دیاں صفتاں، میرے آقا دیاں صفتاں، پہ اکر دا زمانہ ہے، کیا کو سبحان اللہ، طرف جو پروانیوں، میرے آقا دیاں صفتاں، پہ اکر دا زمانہ ہے،
ہریاں مدد ساجد صاحب توجہ کرنا میرے آقا دیاں صفتاں بے اکار دا زمانہ ہے سب سونے تو سونا سب سونے تو سونا حسنین دا نانا ہے سب سونے تو سونا حسنین دا نانا ہے کسے آکے جانور گا ساری دنیا جان دیے حفظ اکرام صاحب توجہ کرنا کسے آکے جانور گا کسے آکے جانور گا ساری دنیا جان دیے میرے سونے آقا دا میرے سونے مدنی دا او جنوی دیوانہ ہے مولانا صاحب قبربانی صاحب توجہ کرنا کسے آکے جانور گا ساری دنیا جان دیے میرے سونے مدنی دا میرے سونے آقا دا او جنوی دیوانہ ہے میرے آقا دیاں صفتاں یہ تھے عبداللہ